انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا. الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. میں تاخیر دی معذرت چاہنا، کسی وجہ تو تاخیر ہوئی، اللہ تعالیٰ معاف فرمائے. انسان بھولن آ رہے، میں بھی بھول گیا سا کہ اج میں تواڈے کول حاضر خدمت ہونا ہے. شیخ صاحب نے رابطہ کیتا تے یاد دہانی کروائی تے میں چلو کوشش کر کے پہنچ گیا. تواڈی مہربانی کہ تسی بیٹھے رہے ہو، اللہ تواڈا بیٹھنا قبول فرمائے. حضرات، میرے ذمے عنوان لگایا گیا ہے سیرت اور عظمت سیدہ فاطمہ الزہرا. سارے آکھو
اچھی آکھو رضی اللہ تعالی عنہا۔ اے یاد رکھیا کرو، میرے خیال اچ میں ہر دفعہ تانوں یاد کروانا، نبی علیہ السلام دا نام سن کے کی پڑھنا ہے؟ صلی اللہ علیہ وسلم۔ صحابہ دا نام سن کے رضی اللہ تعالی عنہ، جے صحابیہ ہوئے تے رضی اللہ تعالی عنہا۔ یہ چیزاں ہر مسلمان نو یاد ہونیاں چاہیے نے۔ اللہ سانو یاد رکھن دی اور عمل دی بھی توفیق عطا فرمائے۔ حضرات، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اولاد دے وچوں سب تو چھوٹی بیٹی ہیں۔ آپ علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں۔ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بطن وچوں، جنہ چوں سب تو چھوٹی بیٹی دا نام سیدہ فاطمہ الزہرا ہے رضی اللہ تعالی عنہا۔ میرے پیغمبر علیہ السلام نے جدوں نبوت دا اعلان فرمایا ہے تے جدوں آپ علیہ السلام دے گھر دے اندر آپ دی نبوت دا پیغام پہنچے ہے تے سب تو پہلے خواتین دے وچوں آپ علیہ السلام تے ایمان لے آن والیاں آپ دی بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا ایمان لے آئیاں، اور اونا دے ایمان لے آن دے نال ہی میرے نبی دیاں ساریاں بیٹیاں میرے پیغمبر دے ایمان لے آئیاں۔ حضرات، کوئی شک و شبہ نبی علیہ السلام دی نبوت اور رسالت وچ نہ ہی آپ علیہ السلام دی زوجہ محترمہ نے کیتا، نہ ہی آپ علیہ السلام دی بیٹیاں چوں کسے بیٹی نے آپ تے ایمان لے آنے کوئی تردد کیتا، فوراً ایمان لے آندا، اور صرف ایمان ہی نہیں لے آندا، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انہاں دی عظمت اور انہاں دا مقام اور شان یہ ہے کہ انہاں صرف ایمان نہیں لے آندا بلکہ نبی علیہ السلام دے مشن وچ آپ دی معاون اور مددگار بن گئی۔ میرے پیغمبر علیہ السلام جدوں لوگاں نو دعوت دیندے، تبلیغ کردے، لوگاں نو اللہ وحدہ لا شریک دی طرف بلاندے، لوگ میرے پیغمبر علیہ السلام نو گالیاں نکال دے، تانے دیندے، مینے مار دے، آپ علیہ السلام نو پتھر مار دے، میرے پیغمبر علیہ السلام نو تنگ کر دے، ستان دے، جدوں آپ پریشان ہو کے گھر وچ آندے تے اماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا یہ بھی اپنے خامد آمنہ دے لال علیہ السلام نو تسلیاں دیندیاں، تشفی دیندیاں، اور آپ علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا یہ بھی اپنے ابا جان دا حوصلہ بڑھاندیاں، تسلی دیندیاں، اور اگر میرے پیغمبر علیہ السلام نو کوئی زخم لگتا، اماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر علیہ السلام دی خدمت کر دیاں، زخم صاف کر دیاں، مرہم پٹی کر دیاں۔ حضرات، اماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی سیرت دا میں ایک پہلو تواڈے سامنے یہ رکھنا چاہنا، عظمت بھی سناواں گا پر سیرت دا ایک پہلو رکھنا چاہنا۔ تسی سارے تشریف لے آئے ہو، تسی بال بچے والے ہو، تواڈے گھر دے اندر بیویاں موجود نے، بہناں موجود نے، بیٹیاں موجود نے، ضرورت اس بات دیئے کہ اس نہج تے اپنیاں بیٹیاں دی تربیت کی جائے، اس نہج تے اونا دی تربیت کی جائے کہ جس نہج تے اماں جی فاطمہ الزہرا دی تربیت ہوئی ہے،
تربیت کی میں دی ہوئی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مکے دے اندر موجود نے. اللہ دے پیغمبر علیہ السلام لوگاں نو واز کردے نے, لوگاں نو اللہ دی وحدانیت دی طرف بلاندے نے, اللہ دی وحدانیت دی دعوت دیندے نے. تے آپ علیہ السلام نو لوگ پریشان کردے نے. آخر ایک کم ہونا کیتا, کم کی کیتا کہ میرے پیغمبر علیہ السلام دا بائیکاٹ کر دیتا گیا. آپ علیہ السلام نو شیب ابی طالب دی کاٹی دے اندر, اللہ دے پیغمبر علیہ السلام نو شیب ابی طالب دی اندر اس ایک کاٹی دے اندر قید کر دیتا جاندہ ہے. آپ علیہ السلام نو بند کر دیتا جاندہ ہے اور آپ دے نال آپ دے اتے ایمان لیون والیاں نو بھی قید کر دیتا جاندہ ہے. آپ دے رشتے داراں نو قبیلے والیاں نو بھی قید کر دیتا جاندہ ہے. جڑے آپ دے نال ہمدردی رکھ دے نے انہاں نال بھی بائیکاٹ کر دیتا جاندہ ہے. اور یہ بائیکاٹ جڑا ہے یہ کوئی 2 دن نہیں رہا, 4 دن نہیں رہا. یہ میرے پیغمبر نے جڑی قید دی زندگی بسر کی تھی یہ کوئی ہفتہ یا مہینہ نہیں کی تھی, بلکہ 2-2.5 سال اللہ دے پیغمبر علیہ السلام شیب ابی طالب دے اندر محصور رہنے, آپ قید رہنے. اور حالت وے کہ بچے بھوک دے نال بلک رہنے, پیاس دے نال بچے رو رہنے, رات دے ہنیریاں دے اندر چیخو پکار بچیاں دی سنائی دیندی ہے. کوئی بھوک نال بلک رہا ہے, کوئی پیاس نال رو رہا ہے. ایک بزرگ بھی پریشان نے, نوجوان بھی پریشان نے. اللہ دے پیغمبر علیہ السلام دے نال اس کاٹی دے اندر مرد بھی نے, آپ علیہ السلام دے نال عورتاں بھی نے. اور جیڑی میں بات کرنا چاہنا, جیڑی میں گل سمجھانا چاہنا, جیڑی میں تربیت دا پہلو رکھنا چاہنا, اللہ دے پیغمبر علیہ السلام دے نال اس قید دے اندر مرد بھی موجود نے, عورتاں بھی موجود نے, معصوم بچے بھی موجود نے. اس قید دے اندر میرے پیغمبر علیہ السلام دی بیوی بھی موجود نے. اس قید دے اندر میرے پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں بھی موجود نے. حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اس قید دے اندر میرے پیغمبر علیہ السلام نال موجود نے. او گجرات دے رہن والیو, 2.5 سال قید کٹیے, بھوکاں برداشت کیتیاں نے, پیاساں برداشت کیتیاں نے, راتاں نو بھی تکلیفاں برداشت کیتیاں نے, دن نو بھی تکلیفاں برداشت کیتیاں نے. پر اماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی سیرت دا پہلو میں اس سامنے رکھنا چاہنا. انہاں 2.5 سالاں دے اندر اماں جی فاطمہ دی زبان تے کدی کوئی گلہ نہیں جے آیا. انہاں 2.5 سالاں دے اندر اماں جی فاطمہ دی زبان تے کدی کوئی شکوہ نہیں جے آیا. انہاں 2.5 سالاں دے اندر کدی اماں جی فاطمہ دا ایمان نہیں جے ڈولیا. انہاں 2.5 سالاں دے اندر کدی اماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا دے عقیدے وچ کمزوری نہیں آئی. اماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا دے کردار دے اندر کوئی کمزوری نہیں آئی, بلکہ میرے پیغمبر علیہ السلام دے نال استقامت دا پہاڑ بن کے اللہ دی رضا دی خاطر اس قید نو برداشت کر رہیاں نے. اللہ دی رضا دی خاطر بھکھاں بھی برداشت کر رہیاں نے, اللہ دی رضا دی خاطر پیاساں بھی برداشت کر رہیاں نے. اور اللہ دی توحید دے اتے قائم نے, رب دے دین نو نہیں چھڈیا, تکلیفاں برداشت کر لیاں, مصیبتاں برداشت کر لیاں, قیداں برداشت کر لیاں, پر رب دی توحید دے اندر فرق نہیں دے پایا. اس نہج تے اج اپنیاں بیٹیاں دی تربیت کرم دی ضرورت ہے. سمجھایا کرو اپنیاں بیٹیاں نو, تربیت کرو اپنیاں بیویاں دی, سمجھاؤ اپنیاں بہناں نو, سمجھاؤ اپنیاں ماواں نو کہ دنیا دے اندر جو مرضی ہو جائے, جتنا مرضی نقصان ہو جائے, قیداں برداشت کرنیاں پین, دکھ برداشت کرنے پین,
تکلیفاں برداشت کرنیاں پین، بیماریاں برداشت کرنیاں پین، قید و بندیاں شعوبتاں برداشت کرنیاں پین، پر اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی سیرت ہے کہ سارا کچھ برداشت کر لینا ہے، پر رب دی توحید جو فرق نہیں پانا، نبی علیہ السلام دی محبت جو فرق نہیں ہونا چاہیے۔ اور لوگوں صرف ایک ہی بس نہیں، اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی سیرت دا ایک ابھی پہلو سن لے۔ میرے پاک پیغمبر جناب محمد آقا صلی اللہ علیہ وسلم مدینے دے اندر تشریف لے آندے نے، آپ علیہ السلام جنگ احد دے اندر تشریف لے جاندے نے، اللہ دے پیغمبر علیہ السلام احد دے میدان دے اندر دشمن دا مقابلہ کر رہے نے، اللہ دیاں قدرتاں دشمن نے حملہ کمر دی طرفوں کیتا ہے، مسلمانہ دے پیر اکھڑ جاندے نے، اللہ دے پیغمبر علیہ السلام دے کندھے دے اتے تلوار دا زخم لگدا ہے، آپ دے خود دیاں کڑیاں آپ دے چہرے دے اندر دنس جاندیاں نے، اور میرے پیغمبر بے ہوش ہو کے ایک گڑے دے اندر گر جاندے نے۔ اور لوگوں سنو، بیٹیاں والیوں سنو، بہناں والیوں سنو، آج سیرت فاطمہ الزہرا، آج اما جی فاطمہ دی تربیت رضی اللہ تعالی عنہا، آج تیری میری بیٹی نو، آج تیری میری ہمشیرہ نو میک اپ تو ویل نہیں، سرخی پاؤڈر تو ویل نہیں، کنگھی پٹی تو ویل نہیں، ڈیزائن بنام تو ویل نہیں، فیشن پورا کرم تو ویل نہیں، آج میری تیری بیٹی نو اس دنیا دیاں رنگینیاں تو ویل نہیں، پر آویخ اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی تربیت کی ہے، اونا دا کردار کی ہے، اونا دی سیرت کی ہے۔ پتہ لگا اللہ دے پیغمبر علیہ السلام زخمی ہو گئے نے، بلکہ خبر دے مشہور ہو گئی کہ نبی علیہ السلام شہید ہو گئے نے، صحابہ دے دل ٹوٹ جاندے نے، صحابہ دیاں تلواراں ہاتھاں دے وچوں چھٹ جاندیاں نے۔ او تو ہی پھر میرے رب نے ایک قرآن نازل فرمایا نا، ما وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ اے آیت اس وقت اتری جدو میرے پیغمبر گڑے دے اندر گر گئے، زخمی ہو کے بے ہوش ہو کے گر گئے، دشمن نے شور کر دیتا، محمد قتل کر دیتے گئے نے صلی اللہ علیہ وسلم۔ جتھے دیگر صحابہ پریشان ہوئے، اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بھی پریشان نے، دوڑ دیاں مدینے اللہ دے پیغمبر دی خبر لین واسطے جنگ احد دے میدان وال آ رہیاں نے، میدان احد دے اندر آئیاں، پتہ لگا نبی علیہ السلام زندہ نے، بقید حیات نے، آپ صحیح سلامت نے، صرف آپ کچھ زخمی ہو گئے نے۔ اور سیرت دیاں کتاباں جو لکھی ہے، اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا میدان جنگ دے اندر آپ ہوندیاں نے، گھڑے دے اندر اتر دیاں نے، میرے پیغمبر علیہ السلام دا ایک ٹال دے اندر پانی لے کے ہوندیاں نے، ٹال جنہاں دا مقابلہ دشمن دا کیتا جاندا ہے، ٹال وچ پانی لے کے ہوندیاں نے، میرے نبی دے زخم آپ صاف کر دیاں نے، اللہ دے پیغمبر دی مرہم پٹی کر دیاں نے، میرے پیغمبر دے زخم دھوندیاں نے، میرے پیغمبر علیہ السلام نو چٹائی جلا کے راک زخمہ دے اندر آپ پر دیاں نے۔ آج اما جی فاطمہ دی سیرت اونا دی تربیت جیڑی میرے پاک پیغمبر علیہ السلام نے کی دیئے، کون اما جی فاطمہ الزہرا میدان جنگ دے اندر جان والی اما جی فاطمہ الزہرا، کون اما جی فاطمہ الزہرا اللہ دے دین دی خاطر جہاد دے میدان میں جان والی فاطمہ الزہرا، کون اما جی فاطمہ الزہرا اللہ دے دین دی خاطر کہتا برداشت کرنے والی فاطمہ الزہرا، کون اما جی فاطمہ الزہرا میرے پیغمبر علیہ السلام اللہ دے دین دی تبلیغ کرتے ہیں،
تے اے انہاں دا حوصلہ وداندیاں نے اللہ دے دین دے دائی دا حوصلہ بڑھان والیاں فاطمہ الزہرا کون اما جی فاطمہ الزہرا اللہ دے دین دی خاطر گھر پر چھڑ کے ہجرتاں کرن والی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ آج ذرا اسی اپنا تھوڑا جا محاسبہ کریے نا، سانو اللہ دے دین دی خاطر کوئی دکھ تکلیف آ جائے کیا ساڑیاں بیٹیاں بہنا انہاں دی یہ تربیت ہے کہ وہ اپنے عقیدے تے ایمان تے مضبوط رہن گیاں؟ کیا ساڑیاں کردیاں خواتین انہاں دا کردار ہے یہ جو اماں دی فاطمہ الزہرا ہے؟ نام دے سارے ہی لیندے نے نا، ساریاں خواتین اہل بیت دی محبت دا دعویٰ کر دیاں نے، اور سانو فاطمہ الزہرا رضی اللہ عنہا نال بڑی محبت ہے، بڑا پیار ہے، پر سوال ہے کہ کردار کنہ کو ساؤنا دا اپنایا ہے، سیرت کنی کو اپنائی ہے، انہاں ورگا ایمان کنہ کو بنایا ہے؟ کون اماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ۔ آج کوئی دین دا دائی ہوئے نا، کوئی دین دا کم کرنے والا، کسے نو اللہ توفیق دے وے کہ تو دین دا کم کر، تے انہوں دین دے کم کرنے میں چاہ حضرت کوئی مصیبت آ جائے، کوئی پریشانی آ جائے، سب تو پہلا کر دیاں بیبیاں تینوں کا دا ایڈا سیاپا پیا تو گھر نہیں بہندا، ایڈا تو وڈا دین دا مبلغ مجاہد بہندا نہیں کدے، بہ جا کر خبردار باہر نہیں نکلنا۔ اب میرا تیرا کردار ہے تربیت دا فقدان ہے، ایتل تربیت وے کیے میرے پاک پیغمبر علیہ السلام مکے دے اندر نے، آپ نماز بیت اللہ دے اندر ادا کر رہے ہیں، حضرت عبداللہ ابن مسعود کہو رضی اللہ تعالیٰ عنہ اے بکریاں چرا رہے ہیں، بکریاں دے چھیڑو بکریاں چرا رہے ہیں چھوٹے جہنے، تے ایک کافران دا مجمع سرداران دا لگا دار الندوہ دے اندر، میرے پیغمبر علیہ السلام نماز پڑھ رہے ہیں، تے کسے آکھیا آج فلاں محلے دے اندر اونٹ ذبح ہویا ہے، کون ہے؟ جیڑا اوتھے جا کے اونٹ دی اوجری پری لے آوے تے لے آ کے محمد دے اوتے رکھ دے وے صلی اللہ علیہ وسلم۔ وہی اچھی آکو صلی اللہ یار بول دے نہیں ہو تسی محمد صلی اللہ علیہ وسلم، اور بولیا کرو۔ میں ایک چھوٹا جا واقعہ دسنا، ساڑھے ایک ساتھی میرے نال ہی آئے نے، انہاں دسیا جی ایک بندے نو اسی تواڈے پیچھے جمعہ پڑھ لے گئے، بندہ سی کوئی دوسرے ٹبر دا، تے لوکاں نو اے دسیا سی یہ وابی ہے تے درود ہی نہیں پڑھ دے، منکر نے درود ہے، تے میری آئی عادت ہے جڑی میں تانوں سمجھان ڈیاں، جدوں بھی نام لینا کی پڑھنا ہے صلی اللہ، تے میں تے جمعے بھی کدی مجمع نو چپ کر کے نہیں بہن دیتا کہ بھی سو کے ٹور جاؤ، جمعہ پڑھن آئے ہو، نیندر پوری کرن تھوڑی آئے ہو، اس وقت درود میں پڑھاندا رہی نا، او بندہ جمعہ پڑھ کے گیا تے انہیں خبر دیتی آندا مینوں تے پتہ لگا سی وہابی تے درود ہی نہیں پڑھتے، جنہ درود اس مسیتی میں جمعے چ پڑھ آیا انہاں تے کدی اپنی مسیتی نہیں اساں پڑھیا، اور درود پڑھیا کرو محمد صلی اللہ علیہ وسلم۔ کافر کی آندے نے انج کرو اونٹ دی اوجری پری لے آ کے محمد دے اوتے رکھ دیو صلی اللہ علیہ وسلم۔ ذرا جھٹ تماشا دیکھیے، میرے پیغمبر نماز پڑھ رہے نے، آپ سجدے دے اندر چلے جاندے نے، تے کسے ظالم نے بدبخت نے جا کے اوجری لے آندی ہے، لے آ کے میرے پیغمبر علیہ السلام دے سجدے دی حالت دے اندر آپ دے اتے رکھ دیندہ ہے، ان اونٹ دی اوجری ہے تے ہوئے بھی پری جی خالی بھی نہ ہوئی ہوئے تے اتے لے آ کے انسان تے رکھ دیتی جائے تے ظاہر بات ہے انہیں تے دب بھی جانا نیچے۔ میرے پیغمبر علیہ السلام سجدے دی حالت دے اندر نے انہاں اوجری لے آ کے اتے رکھ دیتی ہے، اللہ دے پیغمبر علیہ السلام نیچے دب جاندے نے، آپ علیہ السلام کو لو اٹھیا نہیں جاندہ، حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ چھوٹی جی عمر ہے، بکریاں چرا رہے ہیں، اے دوڑ دے میرے پیغمبر علیہ السلام دے گھر دے اندر جاندے نے، تے جا کے آندے نے اللہ دے پیغمبر اوتے کعبے دے اندر
اندر نماز پڑھ رہے ہیں آپ دے اوتے کافراں نے اوجری بھری رکھ دیتی ہے اللہ دے نبی اوجری دے تھلے دب گئے نے تے میرے جنی ہمت نہیں میں اس اوجری نو ہٹا سکا اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا چھوٹی جی عمر ہے دوڑ دیاں اے خانے کعبے وال آ رہی نے مسجد حرام وال آ رہی نے آ کے میرے پیغمبر علیہ السلام تو اوجری نو ہٹان دیاں نے دھکے دے دے کے اس اوجری نو میرے نبی تو پراں کر دیاں نے اللہ دے پیغمبر علیہ السلام اوجری دے بوجھ تھلیوں اٹھ پیندے نے اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا ہوتے کھڑیاں ہو کے انہاں کافراں نو بد دعاواں دے رہیاں نے او ظالمو تسی میرے باپ نو پریشان کر دے ہو اللہ تانوں تباہ کرے رب تانوں برباد کرے اسے مقام تے میرے پیغمبر علیہ السلام نے بھی نام لے لے کے فرمایا اللہ فلانے نو بھی تباہ کرے رب فلانے نو بھی برباد کرے اور پھر جدا جدا نام لے کے میرے پیغمبر علیہ السلام نے بد دعا کی دیئے صحابہ فرماندے نے اساں اونا نو ہی بدر دے میدان دے اندر بدر دے کوئے دے اندر قتل ہو کے پیاں ویکھیا جہنم واصل ہویا پیاں ویکھیا میں دسنا کی چاہنا اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر علیہ السلام دی معاون نے میرے نبی دی مددگار نے اللہ دے پیغمبر نو حوصلے بھی دیندیاں نے میرے پیغمبر دے نال کھڑے ہو کے کافران دے مقابل بھی کھڑیاں ہوندیاں نے میرے پیغمبر علیہ السلام دے ہوتے آن والے بوجھ نو بھی ہٹان دی کوشش کر دیاں نے کون اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اللہ رب العالمین دے دین نال بڑی محبت ہے بڑا پیار ہے ساڑیاں بیٹیاں دے چھوٹیاں چھوٹیاں بھی ہون نا اسی وینے کران دی اندر بچیاں نے نا عورت ذاتے اینا دا توجہ اینا دی ہوندی ہے کوئی سرخی کوئی پاؤڈر کوئی جناب بہترین کپڑے کوئی فراقاں کوئی لباس پر اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا دی سیرت دے اندر میں پڑھے ہے اللہ دے پیغمبر علیہ السلام دی تربیت دا اثر ہے میرے نبی دی محبت دا اثر ہے اما جی فاطمہ نو نہ میک اپ نال کوئی لگا ہوئے نہ ہی پڑکیلے لباس پہنن نال کوئی لگا ہوئے نہ ہی پارٹیاں اور تقریبات دے اندر جام نال کوئی لگا ہوئے بچپن تو ہی بڑی سادی طبیعت ہے اور اللہ دی طرف ہی لگا ہوئے اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا اور ایمنا دی سیرت سناما ایمنا دا کردار سناما شادی ہو گئی حضرت علی المرتضی کہو رضی اللہ ہو اچھی آکو رضی اللہ ہو تالان ہونل شادی ہو گئی ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ دے پیغمبر نکاح ہو گیا نا تے آپ فرماندے نے اما جی فاطمہ بیٹھیاں نے کچھ ماں کول موجود نہیں تے پتا جے بیٹیاں دی شادی ہوئے ماما کول موجود نہ ہون تے بیٹیاں دے دل تے کی بیتی ہے کی گزرتی ہے تے اما جی فاطمہ غم زدہ بیٹھیاں نے پریشان بیٹھیاں نے تے میرے پیغمبر علیہ السلام ہوندے نے آپ فرماندے نے فاطمہ غم زدہ کیا ہوئے پریشان کیا ہوئے تے نال ہی میرے نبی فرماندے نے فاطمہ پریشان نہ ہو میں سب تو اپنے قبیلے دے وچوں سب تو بہترین انسان نو تیرے نکاح واسطے پسند کیتا ہے اللہ دے بندیو یہ تو ایک اور گل دا بھی پتہ لگا جدو بیٹیاں دے نکاح کرنے ہون پھر بہترین انسان دا انتخاب کیتا جائے بہترین انسان نو چنیا جائے اے نہ ہوئے کسے بڑھے کھوسٹ نال اپنی بیٹی دا نکاح کر دیو کہ مالدار بڑے اے دیاں کوٹھیاں بنگلے بڑے نے اے نہ ہوئے کسے چودری دے نال نکاح کر دیو بے دین نال نکاح کر دیو کہ چودری یہ مالدار بڑے زمینہ پڑیاں نے چلو خیر صلی کوئی گل نہیں نماز نہیں پڑھتا تے کوئی گل نہیں روزے نہیں رکھتا تے کوئی گل نہیں دین نہیں مانتا تے کوئی گل نہیں میرے نبی دی سیرت دا پہلو دیکھو اما دی فاطمہ رضی اللہ تعالی عنہا دا رشتہ طے کرنے تے میرے پیغمبر علیہ السلام کی فرما رہے نے فاطمہ میں اپنے قبیلے وچوں سب تو بہترین انسان دا تیرے واسطے انتخاب کیتا ہے کوئی سمجھ آئی دے گل کے نہیں آئی نکاح ہو گیا حضرت علی المرتضی نل رضی اللہ تعالی عنہ
رخصت ہو کے میرے پیغمبر علیہ السلام دے گھر وچوں حضرت علی دے گھر وچ آ جاندیاں نے. ہن میں جیڑی حقیقت بات ہے نا وہ بیان کرن لگا, مینوں تسی غصہ نہ کریا جے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مومن بڑے مضبوط نے, تقوی بڑا زیادہ ہے, پرہیزگاری بڑی زیادہ ہے, بہادری بڑی زیادہ ہے, شجاع بڑے نے, بہادر بڑے نے, ایمان والے بڑے مضبوط نے, ساریاں صفتاں نے, پر مالی طور تے کمزور نے. مالی طور تے اچھی نہیں بولے, مالی طور تے کمزور نے. میرے پیغمبر نے فاطمہ الزہرا واسطے بندہ وہ چنیا جدا ایمان مضبوط ہے, جدا کردار مضبوط ہے, جیڑا میدان جنگ دے اندر ڈٹ جان والا بہادر ہے. دولت نہیں ویکھی, مال نہیں ویکھیا, ایمان ویکھیا میرے مصطفیٰ نے. اور ایسے اعتبار نے فرمایا میں قبیلے جو سب تو بہترین انسان دا تیرے لئے انتخاب کیتا ہے. نکاح ہو گیا, آ گئیاں حضرت علی دے گھر دے اندر. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ لین لاڈ نہیں, مالدار نہیں, محنت مزدوری کرنے والے نے, مزدوری کرتے نے, مزدوری ملتی ہے, جور کھجورا جو بھی ملتا ہے لے کے آندے نے. اما جی فاطمہ نے جنی دیر حضرت علی نال زندگی بسر کیتی ہے, ساری زندگی کدی خاوند دا گلہ کیتا, کدی شکوہ کیتا. ایک سیرت ہے کدی فاطمہ الزہرا دی رضی اللہ تعالیٰ. کیوں جی ساڈا کی حال ہے؟ ساڈیاں بیٹیاں ساڈیاں بہناں پچھوں تربیت ہوندی ہے, ٹینشن نہیں لینی, تیرے 6 بھرا کا دے لئی نے. جے ماڑی جی گل آئی فون کر چھڑی, ویکھی پھر کیویں تیرے سہریاں نوں. کیوں جی انجی گل ہے نا, پچھوں ماں دی تربیت ہوندی ہے. بس ماڑا جے مینوں فون کر چھڑی میں فٹافٹ رکشہ لے کے آ جاں گی. ہائے ہائے ہائے, سیرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ ساری زندگی چکی پیسی ہے, اپنے کندیاں تے مشکی دے رکھ کے پانی بھر کے لے آندا ہے, گھر وچ جھاڑو آپ دیتا ہے, بچیاں دا لباس آپ دھوتا ہے, کپڑے آپ پہنائے نے, کھانا آپ پکایا ہے. حضرت علی دی بھی خدمت کیتی ہے, بچیاں دی بھی خدمت کیتی ہے, پر ایک دن بھی گلہ نہیں کیتا کہ میرے ابا جی مینوں کدے بس پا چھڑیا جے. اے سیرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ, اس نہج تے ضرورت ہے تربیت کرن دی. اگر اپنے گھر بچانا چاہتے ہو, اگر اپنیاں بیٹیاں دے گھر وسانا چاہتے ہو, اگر اپنیاں بہناں دے گھر وسانا چاہتے ہو, ایس نہج تے تربیت کرو, ایس نہج تے. ایک دن آخر انسان ہی ہوندے نے نا, چاہے نبی بھی ہون انسان تے ہے نا, نبیاں دیاں بیویاں بھی ہون انسان تے ہے نا, نبیاں دیاں بیٹیاں بھی ہون انسان تے ہے نا. کسے دن کسے بات تو حضرت علی رضی اللہ تعالی عنہ دی کوئی بات پسند نہ آئی, غربت تے شکوہ کوئی نہیں, ماڑیاں ہون تے گلہ کوئی نہیں, محنت کرن تے گلہ کوئی نہیں. کسے دن میاں بیوی دی کو بات ایسی ہو گئی پسند نہ آئی, ناراض ہو کے میرے پیغمبر دے گھر آ گئیاں. ناراض ہو کے کتھے آ گئیاں؟ میرے نبی دے گھر آ گئیاں. تے اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بڑا ہی چہرہ شناس ہے میرا نبی. میرے پیغمبر نے پہچان لیا اج فاطمہ جس چہرے نال آئی ہے چہرہ خوش نہیں. فاطمہ کی گل ہے؟ مینوں علی نے اینج آکھیا ہے, علی نے میرے نال اے گل کیتی ہے, تے میں ناراض ہو کے اللہ دے ابا جی میں آ گئی ہاں. تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فوراً اگے اما جی فاطمہ ہوندیاں نے, میرے نبی اگے ودے, استقبال کر دے, متھا چوم دے, لیا کے اپنے نال بٹھان دے,
حال چال پوچھ دے، گل بات کر دے، خدمت جو گھر وچ موجود ہے کر دے. پر میرے پیغمبر علیہ السلام نے جدو پتہ لگا فاطمہ علی نال ناراض ہو کے آئیاں نے، فوراً نال لیا واپس اما جی فاطمہ نو گھر چھڈیا. فرمایا تو ایتھے بو میں علی نو لب کے لے آنا. اے نہیں آکھیا کوئی گل نہیں بہ جا تو ہن کسے گل نہ نہیں تینوں ٹوراں گا. ساڈے معاشرے دے گھر چوکھے کیوں برباد نے؟ ہر روز نہیں تے ہر دوجے دن فتوا آیا ہوندا طلاق دا فتوا، دیا جی فتوا طلاق دے بیٹھے ہاں دیا جے فتوا. تے یقین کرو جدو تفتیش کریے نا طلاق ہوئی کیوں میں تے کئی کیس ایسے ہوندے نے جدے وچ مرد دا قصور ہی نہیں ہوندا، مرد دا قصور ہی نہیں ہوندا. عورت دی تربیت بول دی ہے، پیچھے ماں دی تربیت بول دی ہے، باپ دی تربیت بول دی ہے. میرے پیغمبر علیہ السلام نے فوراً واپس لے جا کے گھر چھڈیا. فرمایا فاطمہ علی نال ناراض ہو کے نہیں آنا، علی نال ناراض ہو کے نہیں آنا. اے جے سیرت اماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا دی، اے جے کردار اماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا دا. ایک دن نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے فاطمہ نبی علیہ السلام کو غلام آئے نے، لونڈیاں آئیاں نے، تے تم ہی اس طرح کرنا اللہ دے نبی کو جا کے سوال کر کہ مینوں بھی کوئی لونڈیاں غلام دے دیو، کم از کم کوئی چکی چلان والا ہی ہوئے، کم از کم کوئی باہروں مشکیزہ بھر کے پانی لے آ کے دے دے وے. چلو گھر دے کم میں خود کرنا، جڑے آ کم نے اے تے کوئی غلام یا لونڈی کر دے، میں کلم کلی تھک جانی ہاں، بیمار ہو جانی ہاں. اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اللہ دے پیغمبر علیہ السلام کو آمدیاں نے، آئیاں سلام لئی بیٹھیاں، لیکن چاکا انہیں شرم اینی ہے گل نہیں ہو سکی، اونجی واپس آ گئی. حضرت علی نے فرمایا کی گل ہے، کوئی کی جواب ملے ہے؟ انہوں نے کہا میں گل ہی نہیں کیتی، میں نے شرم ہی بڑی آئی ہے کہ میں ابا جی کو ہن کی سوال کرا. اے چلو میں نال چلنا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نال لے کے آمدے نے تے میرے پیغمبر ویندے نے پہلا فاطمہ کلی آئی ہے ہن نال علی بھی آیا، کوئی گل ضرور ہے. فرمایا خیریت ہے، کیویں آئے ہو؟ اللہ دے نبی اگے فاطمہ کلی آئی سی، میں بھیجیا غلام آئے نے، لونڈیاں آئیاں نے، گھر وچ چکی بھی فاطمہ آپ چلاندی ہے، آٹا بھی آپ پیستی ہے، کھانا بھی آپ تیار کر دی ہے، ہانڈی بھی آپ پکم دی ہے، بچیاں دے کپڑے بھی آپ دھون دی ہے، بچیاں دا کھانا بھی آپ کھلام دی ہے، گھر وچ جھاڑو بھی آپ مار دی ہے، فاطمہ مشکیدے وچ پانی بھی آپ پر کے لے آن دی ہے. اللہ دے نبی تھک جم دی ہے، کدی بیمار بھی ہو جم دی ہے، تے اسی اس واسطے آئے ہاں سانو کوئی غلام دے دیتا جائے، سانو کوئی لونڈی دے دیتی جائے جیڑی فاطمہ دے نال مومن بن جائے، فاطمہ نال مددگار بن جائے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اے میری بیٹی فاطمہ، اے غلام دے لونڈیاں اے تے مومنہ دا حق ہے، اے تے مسلمانہ دا حق ہے، اے دے وچوں میں اپنی بیٹی نو کچھ نہیں دے سکدا، اے دے وچوں میں اپنے گھر والیاں واسطے کچھ نہیں رکھ سکدا، اے تے جنہ دا حق ہے میں انہاں دے اندر ہی تقسیم کرنا ہے. ہاں فاطمہ میں تینوں ایک اور کم نہ دساں کہ جیڑا تو کرے اللہ تیریاں ساریاں تھکاوٹاں دور کر دے گا. جی اللہ دے رسول جی ابا جان دسو. فرمایا میرے پترا اے میرے دل دیا ٹکڑیا، اے میرے جگر دیا ٹکڑیا فاطمہ، جدو تو رات نو منجی تے بستر تے لیٹے سون واسطے لیٹے سبحان اللہ 33 بار پڑھ لیا کر، الحمدللہ 33 بار پڑھ لیا کر، اللہ اکبر 34 بار پڑھ لیا کر. اے پڑھ کے تو سو جایا کر، تیریاں ساریاں تھکاوٹاں عرشاں والا دور فرما دے گا. اے ہے سیرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی کی سیرت ہے. چکی آپ پیس دیاں نے، توجہ فرمانا، آٹا آپ گن دیاں نے، خامند نو روٹی آپ پکا کے دین دیاں نے، سالن ہانڈی آپ چاڑ دیاں نے، بچیاں نو کھانا آپ کھلان دیاں نے،
گھر وچ جھاڑو آپ مار دیاں نے، سارے بس اپنے بچیاں دے کپڑے آپ دھوندیاں نے، گھر دیاں صفائیاں آپ کر دیاں نے، مشکیزے وچ پانی بھر کے آپ لے آندیاں نے، اور دس میری تیری گھر والی دی اج کی تربیت ہے؟ رشتہ اسی طے کرنے ہیں نا، منگنی ہوندی ہے تے اگلیاں نو سنیا مل جاندا ہے، اساں اپنی دھی کرو کدی کم نہیں جے کرایا، ساڈی دھی نو تنگ نہ کرے آجے۔ پھر تربیت بول دی ہے نا، تربیت کی بول دی ہے؟ پہلے دن ہی اپ ٹو ڈیٹ، پڑھی لکھی، گریجویٹ، بولی میرے اوپر آپ کے کوئی خدمت فرض نہیں ہے، بس جو حقوق ہیں بس وہ پورے ہوں گے، آپ کے والدین کی خدمت میرے اوپر فرض نہیں ہے، آپ کے بہن بھائیوں کی خدمت میرے اوپر فرض نہیں ہے، میں پڑھی لکھی ہوں، گریجویٹ ہوں، میں سب جانتی ہوں۔ دیکھے جے آ تربیت بولی جی، آ تربیت بولی اج دی بیٹی دی، اج دی بہن دی، یہ آندھی ہے خامن دے کپڑے دھونا میری ذمہ داری نہیں، ہانڈی پکانا میری ذمہ داری نہیں۔ فون جانتا ہے شام کو کراچی بریانی والوں سے بریانی لے آنا، صبح کے لیے بریڈ بھی لے آنا، انڈے بھی ساتھ لے آنا، ناشتہ بنانا والی وکھری، ہانڈی پکانا والی وکھری، کپڑے دھونا والی وکھری، جھاڑو دینا والی وکھری۔ اس میڈم دا کم کی ہے؟ دیہڑی 3 سوٹ بدل لینے تے بیگ نال بدل لینے تے جتیاں نال بدلنیاں نے، بس بازار پھرنا، سڑکاں ناپنیاں نے، بے پرد ہو کے بازاراں چ نکلنا۔ یا مسلمان دی بیٹی ہے، اماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہ زندگی دے آخری ایام نے وصیت فرما رہی نے، مینو غسل علی آپ دین، میں نہیں چاہتی میرے جسم تے کسے دوجے دی نظر پوے، میرا جنازہ رات نو اٹھایا جائے تاکہ کسے غیر محرم دی میرے تے نظر نہ پوے۔ کون فاطمہ الزہرا تے کیڑی اج دی ساڈی مسلمان عورت؟ اماں جی فاطمہ کھانا آپ تیار کر دیاں نے۔ اچھا ایک میں ایتھے موضوع تے اے نہیں لیکن گل دے وچ آ گئی ہے نا، بیان کرنی چاہیے۔ بیوی دے دل وچ خامن دی او محبت نہیں جڑی ہونی چاہیے۔ کیوں جی گل صحیح ہے کہ نہیں؟ میرے نال تسی اس گل دا اتفاق کردے ہو؟ کثرت دے والے نال گل کرنا ہو مجموعی اعتبار نال بیوی دے دل وچ خامن دی او محبت نہیں جیڑی پہلیاں بیویاں دے دلاں وچ خامدہ دی محبت آ ہون جڑے کو 70 سال دے بابے نے نا، انہاں دیاں مائیاں حالے بھی انہاں دے سامنے ساہ لیندیاں نے، تے جیڑیاں اج کل دیاں نے نا انہاں دا حال کی ہے تانوں سارے نوں پتہ ہی ہے، میں ہن وضاحت کی کراں۔ بیوی دے دل وچ خامن دی محبت نہیں، خامن دے دل وچ بیوی دا پیار نہیں، اولاد دے دل وچ ماں دی محبت نہیں، اولاد دے دل وچ باپ دا پیار نہیں۔ پتہ جے وجہ کی ہے؟ ناشتہ ریڈی میڈ، رات دا کھانا کراچی بریانی تو، دوپہر دا کھانا کسے ہور ہوٹل تو، جدوں ماں دی محبت والا چمچ ہانڈی جو پھرنا ہی نہیں، جدوں روٹی پکاندیاں ماں دے ہاتھ دی تالی وجنی نہیں، اس ماں دی محبت بچے دے دل وچ کدے پیدا ہوئے گی؟ جدوں ماں نے اپنا دودھ پلانا نہیں، جمدے دے منہ چ فیڈر، ہوش سنبھالی تے ہوٹلاں دا کھانا، خامد نو دن رات برگر پیزے بریانیاں باہروں منگا کے، او دے دل وچ بیوی دے متعلق ہمدردی کیویں پیدا ہوئے گی؟ محبت کیویں پیدا ہوئے گی؟ پیار کیویں پیدا ہوئے گا؟ اے آؤ لوٹ جاؤ اس پرانے اپنے دور وال جدوں بیبیاں اپنے ہاتھاں نال اپنے خامن دی خدمت بھی کر دیاں سن، بچیاں نو کھانے کھلاندیاں سن، او تو بچے ماما تے قربان ہوندے سن، او تو خامد اپنیاں بیویاں دا ہر لحاظ نال خیال کردے سن۔
اپنی اصل ول اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی نو کھانا آپ پکا کے دیندیاں نے، چکی آپ پیسدیاں نے، حضرت حسن حسین نو کھانا آپ پکا کے دیندیاں نے۔ کون اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ، سیرت دی گل سنا رہے ہیں، کردار دی بات سنا رہے ہیں۔ ایک دن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام واپس سفر تو تشریف لے آئے۔ اللہ دے پیغمبر جدو سفر تو آندے تے حضرت فاطمہ دے گھر ضرور جاندے، جا کے سلام دعا کردے، حال چل پوچھ دے تے اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا کو نا کسے پاسے اللہ تعالیٰ نے کوئی 4 آنے کٹھے کروا دیتے، پیسے کوئی 2 کٹھے ہو گئے ہے تے بیبیاں نو پتہ نا چاہتے ہوندہ ہے نا، اب میرے کول پیسے آئے نے، ایتھے پردہ لگنا ہے میں پردہ بنا کے لالا، فلانی بیڈ شیٹ ہونا لیے میں او مگوا لا، فلانا گھر دا سامان ہونا لے میں او مگوا لا۔ اے بیبیاں دا چاہ شروع تو ہی انج دا طریقہ چلے آ رہے ہیں، اے پیسے کٹھے کر کے گھر ہی اپنا بناندیاں رہندیاں نے۔ اے اونا گلاں عورتاں دی گل کرنا جڑی گھریلو عورتاں ہوندیاں نے۔ تے اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر علیہ السلام دے استقبال دی خاطر پردہ منگوایا، بہترین پردہ لٹکا دیتا، زیور منگوایا، اپنے گل دے اندر چین پا لئی، اپنے پیغمبر علیہ السلام دے استقبال دے اندر اے بیٹی نے تھوڑا جا اہتمام کر لیا ہے۔ تے جدو میرے پیغمبر علیہ السلام گھر تشریف لے آئے، واپس سفر تو آئے، اما جی فاطمہ دے گھر دے اندر گئے، میرے نبی نے سامنے نواں پردہ لٹکیا ویکھیا، اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا دے جسم تے زیب و زینت دیکھی، زیورات ویکھے، اللہ دے پیغمبر علیہ السلام دے چہرے دے ہوتے ناگواری دے اثرات آ جاندے نے۔ میرے پیغمبر نے اظہار نہیں کیتا، میرے نبی نے آکھیا کچھ نہیں، پر ناگواری دے اثرات میرے پیغمبر دے چہرے تے نمایاں ہو جاندے نے۔ اللہ دے نبی حال چل پوچھ کے واپس آ جاندے نے، آپ آ کے مسجد نبوی دے اندر بیٹھ جاندے نے۔ پر میں قربان جاواں اما جی فاطمہ دی تربیت تو، اما جی فاطمہ دے کردار تے سیرت تو، اما جی فاطمہ پہچان جاندیاں نے میرے ابا جی آج ذرا کنا گوار حالت وچ واپس گئے نے، انج لگدا ہے اللہ دے نبی نو میریاں آج جڑے چاہ میں کیتے نے اللہ دے نبی نو پسند نہیں آئے۔ پردہ بھی اتار دیتا، زیور بھی اتار دیتا، غلام نو بلایا، فرمایا جائے نو جا کے بازار دے اندر فروخت کر دے، فروخت کر کے جڑے پیسے ملن گے اللہ دے نبی دے کول لے جائیں۔ تے جا کے آکی محبوب جی اب بیٹی فاطمہ نے کلے نے پردہ بھی ویچ دیتا ہے، زیور بھی ویچ دیتا ہے، پیسے تواڈے کول آ گئے نے، سونیا غریباں تقسیم فرما دیو۔ اے سیرت اما جی فاطمہ الزہرا دی رضی اللہ تعالی، نظرہ کتھے لگیاں نے؟ آخرت والا، رب وال نظرہ لگیاں نے، اللہ دی طرف توجہ وے، دنیا دی کوئی محبت نہیں، کوئی پیار نہیں۔ کون اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے نبی دی رازدان اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ کون اما جی فاطمہ الزہرا میرے نبی دی محبوبہ بیٹی فاطمہ الزہرا۔ آج لوگ آندے نے اے جی معاذ اللہ اے بات والیاں نے تے اما جی فاطمہ دے نال سلوک ہی چنگا نہیں کیتا، اما جی فاطمہ دے نال انہاں نے جناب سلوک اچھا نہیں کیتا، سب بکواس کرتے نے۔ رب کعبہ دی قسم حدیث دا مطالعہ کرو۔ اوے آؤ میں تو انہوں ایک حدیث سناواں، اما جی عائشہ صدیقہ کہو رضی اللہ ہو، اچھی آکو رضی اللہ ہو، جنہاں نو پیار آکو ہاں رضی اللہ ہو، رضی اللہ تعالی عنہا۔ اللہ دے پیغمبر علیہ السلام دی بیوی اما جی عائشہ، حضرت ابو بکر دی بیٹی اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ ایک دن اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا کو لو کسے نے سوال کیتا، فرماندے نے اے جمی بن عمیر بیان کرتے نے، آمدے نے دخلت مع امتی علی عائشہ تا، ایک دن میں چھوٹا جیا سا اپنی پپی دے نال میں اما جی عائشہ رضی
رضی اللہ تعالی عنہا دے گھر وچ گیا تے فسألت ای الناس کان احب الی رسول اللہ، فرماندے نے میں جا کے اللہ دے پیغمبر دی بیوی حضرت عائشہ کو سوال کیتا، اما جی مینوں دسو ای الناس، یہ جامع ترمذی دی روایت سنا رہا، ای الناس کان احب الی رسول اللہ، اما جی دسو اللہ دے نبی نو سب تو زیادہ لوکاں چو پیارا کون سی؟ سب تو زیادہ لوکاں چو پیارا کون سی؟ اے سوال کیتا گیا کنہ کلو؟ اما جی عائشہ، اچھی بولو اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا۔ میں ایک اور گل تھوڑی جی تو انہوں سمجھان دی خاطر، ایک بار میرے نبی کو سوال کیتا حضرت عمر بن عاص نے، اللہ دے نبی ای الناس کان احب الیکا او کما قالا، اے دسو اللہ دے نبی تو انہوں سب تو زیادہ لوکاں چو پیارا کون ہے؟ آپ نے فرمایا عائشہ۔ انہاں کیا اللہ دے نبی من الرجال، میں گل بندیاں دی کیتی ہے، مرداں چو کون محبوب ہے؟ فرمایا ابوہا، او دا باپ صدیق۔ سب تو زیادہ محبوب کون ہے؟ عائشہ۔ اللہ دے نبی مردہ جو فرمایا ابوہا، او دا باپ صدیق۔ ایک کون فرما رہے ہیں؟ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہن اس گل دا اما جی عائشہ نو پتہ ہے سی کہ نہیں؟ اور دسو اس گل دا اما جی عائشہ نو پتہ سی نا کہ اللہ دے نبی سب تو زیادہ پیار میرے نال کردے نے؟ پر سوال کرنے والے جدو سوال کیتا ای الناس کان احب الی رسول اللہ، اللہ دے رسول نو سب تو زیادہ محبوب کون سی؟ کہہ سکتی ہے سن آنا میں محبوب سا، میرے نال اللہ دے نبی سب تو زیادہ پیار کردے سن، پر نہیں، جیڑا جواب دیتے وہ انہاں کالے منہ والیاں دے منہ بند کرنے واسطے کافی ہے۔ کی فرماندیاں نے اما جی عائشہ؟ فرماندیاں نے اللہ دے نبی نو سب تو زیادہ محبوب پوچھن والے قالت فاطمہ تو، سب تو زیادہ محبوب میرے نبی نو اما جی فاطمہ نے۔ کون نے؟ کچھ بولو یار، سارے بولو ہاں، کون نے؟ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ۔ آندے نے میں پوچھیا فقیلہ من الرجال، میں پوچھیا جی مردہ وچوں کون زیادہ محبوب سی اللہ دے نبی نو؟ قالت زوجها، فرماندیاں نے فاطمہ دا شوہر علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔ اچھا میں نے جواب دیو، اے دشمنی دی علامت ہے کہ دوستی دی علامت ہے؟ اور کدی کسی دشمن نے بھی اپنے دشمن دی تعریف کیتی ہے؟ کدی کسی دشمن نے بھی اپنے دشمن نو بڑھا چڑھا کے لوگوں دے سامنے پیش کیتا ہے؟ محبت کرنے والے یہ کم کر دینے۔ اما جی عائشہ نو اما جی فاطمہ نال محبت ہے، اما جی عائشہ نو میرے پیغمبر دے سارے خانوادے نال پیار ہے، اہل بیت نال محبت ہے۔ فرماندیاں نے میرے نبی نو سب تو زیادہ محبوب فاطمہ ہے۔ فرمان لگا جی مردہ جو فرمایا ہوتا خامد علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ۔ قال فاطمہ الزہرا، اللہ دے پیغمبر علیہ السلام نو پتہ چلیا علی نے پروگرام بنایا ہے کہ ابو جہل دی بیٹی دے نال نکاح کرنا چاہتا ہے۔ اگے سیرت دی گل سنائیے، ہم تھوڑی عظمت دی سنا دیاں تے بات مقامہ۔ میرے نبی نو خبر پہنچی کہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دے اوپر علی سوکن لے کے ہونا چاہتے ہیں، تے سوکن کیڑی؟ ابو جہل دی بیٹی۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ممبر تے تشریف لے جاندے نے، خطبہ ارشاد فرماندے نے، تے آپ فرماندے نے او دنیا جہان دے لوگوں مینوں پتہ لگے علی نے نکاح دا پروگرام بنایا ہے، مینوں پتہ لگے علی ابو جہل دی بیٹی نال نکاح کرن دا ارادہ ہے۔ اور لوگوں سن لو، فاطمہ تو بضعۃ منی فمن اغضبها فقد اغضبنی۔ اور لوگوں سن لو، فاطمہ میرے جسم دا حصہ ہے، فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ ومن اغضبها فقد اغضبنی، جن
جننے فاطمہ نو غصہ دلایا انہیں میں محمد نو غصہ دلایا. ایک روایت لفظ نے من آزاہا فقد آزانی, جنہیں فاطمہ نو تکلیف دی تھی انہیں میں محمد نو تکلیف دی تھی, جنہیں فاطمہ نو ستایا انہیں میں محمد نو ستایا. اور کون فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ جنہاں نو میرے پیغمبر علیہ السلام اپنے جگر دا ٹکڑا قرار دے رہے ہیں, اپنے جسم دا حصہ قرار دے رہے ہیں. کون فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ. اللہ نے اہل بیت دیاں عظمتاں قرآن وچ نازل فرمائیاں, اللہ نے میرے نبی دے اہل بیت دیاں شاناں قرآن وچ نازل فرمائیاں اور ایتاں اتار دیتیاں میرے رب نے. آواز ہوندی ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. اللہ فرماندے نے اے میرے نبی دے اہل بیت, اے میرے نبی دیو بیویو. ایتھے رب نے اپنے نبی دیاں بیویاں نو خطاب کیتا ہے, اے میرے نبی دیو عورتوں بیویو. اللہ کی حکم ہے, فرمایا گھروں باہر بلا ضرورت نہ نکلے آجے. توجہ فرمانا, آ میرے نبی دیاں بیویاں نو رب دا خطاب ہو رہا ہے گھروں باہر بغیر ضرورتوں. اچھی بولو, گھروں باہر بغیر ضرورتوں. تے جے نکلنا پہ جائے, جے نکلنا پہ جائے لا تبرجن تبرج الجاہلیت الاولیٰ, جاہلیت والا بناؤ پھباؤ کر کے نہ نکلے آجے. دو گلہ نے, بغیر ضرورت تو گھروں باہر نہ نکلے آجے. نمبر دو, جے نکلنا پہ جائے سر ننگا کر کے نہ نکلے آجے, میک اپ وکھان واسطے نہ نکلے آجے, گل دا ہار وکھان واسطے نہ نکلے آجے, کنا دے کانٹے وکھان واسطے نہ نکلے آجے. اے میں ترجمہ موجودہ حالات دے مطابق کر رہے ہیں, معاف رکھنا. جاہلیت والا بناؤ سنگار نہ کرے آجے. جاہلیت والا بناؤ سنگار کی سی؟ علماء کرام مولانا تواڈے کول بیٹھے نے, انہاں نوں پوچھو. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ فرماندے نے اے تبرج الجاہلیہ اے سی عورتاں بازار وچ نکلدیاں سن وچکار ٹردیاں سن. کتھے؟ بازار دے وچکار ٹردیاں سن. ادھے سر تے پردہ ہوندا سی, رانیاں بن کے نکلدیاں سن, ادھا سر ننگا ہوندا سی, پف کڈ کے نکلدیاں سن, سینہ ننگا ہوندا سی, پردہ پیچھے لٹکا کے نکلدیاں سن. اے جاہلیت دا بناؤ سنگار. رب نے آکھیا جاہلیت دا بناؤ سنگار کر کے بازاراں چ نہ نکلے آ جائے. اوے جی اما عائشہ صدیقہ, اما جی سودا, اما جی زینب, اما جی میمونہ, اما جی جویریہ, اما جی ماریہ قبطیہ, اما جی ام سلمہ, اما جی ام حبیبہ, جے میرے نبی دیاں بیویاں جیڑی ساری کائنات دیاں مومنہ دیاں ماما نے, جنہاں نو میرے رب نے ساری کائنات دی مومنہ دی ماں آکھیا ہے, جے او چہرہ ننگا کر کے, جے بے پردگی کر کے بازار وچ باہر نہیں نکل سکدیاں, اج ساڈیاں عورتاں بے پرد ہو کے بازاراں چ کیویں نکل سکدیاں نے؟ نبی دی بیوی نو منہ ننگا کر کے باہر نکلن دی اجازت, مولوی دی بیوی نو اجازت ہے, چودھری دی بیوی نو اجازت ہے, اس دو ٹگے دا مالدار ہے دی بڈی نو, اے دی بیٹی نو اجازت ہے. جے نبی دیاں بیویاں نو اجازت نہیں تے انو کتھوں اجازت ہے؟ ہائے ہائے ہائے. اللہ سانو کنٹرول کرن دی توفیق عطا فرمائے, اللہ تربیت کرن دی توفیق عطا فرمائے. فرمایا کرو نہیں نکلنا, جے نکلنا پہ جائے جاہلیت والا بناؤ سنگار نہیں کرنا. اللہ کا رہ کے کی کرنا ہے؟ اقمنا الصلاۃ, کی کرنیاں نے؟ نمازاں پڑھنیاں نے. ہیں کی کرنیاں نے؟
اچھی بولو نمازاں پڑھنی نے اللہ اور کی کرنا گھر رہ کے وَآتِينَ الزَّكَاةَ جے زیور ہے وے مال ہے وے تے زکاتاں دینیاں نے اللہ اور کی کرنا ہے فرمایا وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ اللہ دی تے محبوب پیغمبر دیاں فرما برداریاں کرنیاں نے اللہ یہ سارے حکم جڑے سانو دے رہے ہیں یہ دا سبب کی ہے کیوں دے رہے ہیں ہن کیوں دا جواب آیا جے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے حکم تو آنو تاں دے رہے ہیں میں چاہنا ہر قسم دیاں گندگیاں غلاظتاں تواڈے تو دور کر دیاں تانوں پاک تے صاف کر دیاں اے میرے نبی دے اہل بیت اے میرے نبی دے گھر والیو میں تانوں پاک تے صاف کر دینا چاہنا اے آیت اتری اللہ نے اہل بیت کی عظمت چتاری میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم عظمت فاطمہ الزہرا شان فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ سنا رہے ہیں میرے نبی فجر دی نماز پڑھی اما جی ام سلمہ دے گھر وچ آئے آپ صحیح مسلم دی روایت آپ فرماندے نے فاطمہ نو بلاؤ بعد روایتہ چاہتے حضرت فاطمہ آپ ہی آ گئی ہیں گھر کوئی کھانا بنایا سی جی کیتا میں اپنے ابا جی نو بھی کھوا کے آواں آپ ہی آ گئی ہیں بعد چاہتے بلایا گیا اما جی فاطمہ آ گئیاں اللہ دے نبی نے اتے چادر دے دی تھی کیڑی یا ایوہ المزمل او چادر جنوں میرے رب نے مزمل آکھے ہے چادر دے دی تھی فرمایا علی نو بھی بلاؤ حسن نو بھی بلاؤ حسین نو بھی بلاؤ سارے آ گئے میرے نبی او اوندے گئے اللہ دے نبی انہاں تے چادر دیندے گئے جدو چارے چادر تھلے کٹھے ہو گئے نا اللہ دے پیغمبر آندے نے اللہم ہاؤلائی اہل بیتی اللہ اے بھی میرے اہل بیت نے اللہ جڑے میں چادر تھلے دیتے نے نا اے بھی میرے اچھی بولو اے بھی میرے ایک روایت لفظ نے وَتَّہِرُهُمْ تَطْہِیرًا اللہ جی میں میریاں بیویاں نو پاک کیتا ہی انہاں نو بھی پاک کر دے ہن اہل حدیث دا عقیدہ سنو ساڈے نزدیک اللہ دے نبی دیاں ساریاں بیویاں اہل بیت نے پہلا اللہ دے نبی دیاں ساریاں بیویاں پہلا اہل بیت نے انہاں نو چادر تھلے دے کے میرے نبی نے دعا کر کے اہل بیت شامل کروایا ہے میرے رب نے بیویاں دی طہارت دا اعلان آپ فرمایا ہے اور انہاں دی طہارت دی دعا میرے مصطفیٰ نے کر کے اللہ کلو انہاں نو فضیلت دوائی ہے اہل حدیث نبی پاک دیاں ساریاں بیویاں نو بھی اہل بیت مند ہے اہل حدیث نبی پاک دیاں ساریاں بیٹیاں نو بھی اہل بیت مند ہے اہل حدیث نبی پاک دے دماد علی المرتضی نو بھی اہل بیت مند ہے اہل حدیث نبی پاک علیہ السلام دے نواسیاں نو بھی اہل بیت مند ہے اہل حدیث کانی ونڈ نہیں کرتا اہل حدیث انہاں نو بھی اہل بیت آندا ہے جنہاں نو قرآن نے آکھیا ہے اہل حدیث انہاں نو بھی اہل بیت آندا ہے جنہاں نو میرے نبی دے دعا نے اہل بیت بنایا ہے اور ساڈے نزدیک سارے ہی پاک نے سارے ہی اچھی بولو جدا کیتا گج کے بولو سارے ہی اما جی عائشہ پاک نے اما جی زینب پاک نے اما جی ام سلمہ پاک نے اما جی ام حبیبہ پاک نے اما جی زینب بنت جاش پاک نے اما جی صفیہ پاک نے اما جی جویریہ پاک نے اما جی ماریہ قبطیہ پاک نے اما جی ام حبیبہ حضرت امیر معاویہ دی بہن پاک نے اما جی عائشہ صدیقہ پاک نے اما جی حفصہ پاک نے میرے نبی دیاں ساریاں بیویاں پاک نے میرے نبی دی بیٹی زینب بھی پاک نے میرے نبی دی بیٹی رقیہ بھی پاک نے میرے پیغمبر دی بیٹی ام کلثوم بھی پاک نے میرے پیغمبر دی بیٹی اما جی فاطمہ بھی پاک نے یہ سارے پاک نے
حسن پاک نے، حسین پاک نے، علی المرتضی پاک نے، سارے پاک نے اور سارے اللہ دیاں جنتاں دے مہمان نے رضی اللہ تعالی عنہم اجمعین۔ اور کون اماں جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نو میرے نبی نے آپ اہل بیت شامل کیتے۔ آخری گل سناواں تے بات مقامہ، اماں جی فاطمہ میرے نبی دی رازدان فاطمہ، اللہ دے نبی بیمار نے تے اماں جی فاطمہ آئیاں نے تے میرے پیغمبر علیہ السلام نے نا کول کر کے کان وچ گل کی تھی، اماں جی فاطمہ رون لگ پئیاں، پھر میرے نبی نے قریب کیتا، پھر کان وچ گل کی تھی، اماں جی فاطمہ ہسن لگ پئیاں۔ حضرت عائشہ فرماندیاں نے میں آکھیا فاطمہ اللہ دے نبی نے بلا تینوں کی آکھیا ہے؟ فرمایا میں نہیں دسنا، اللہ دے نبی نے میرے کان وچ گل کیتی ہے، میں اپنے باپ دا راز فاش نہیں کرنا۔ اے آئی سیرت فاطمہ، اے سکھایا کر اپنیاں بیٹیاں نو، کر نہیں اجڑن گے۔ ماں پیو دے راز رکھی دے نے، فاش نہیں کری دے، کراں دیاں گلاں کراں چ رکھی دیاں نے، باہر نہیں کڈی دیاں۔ اماں جی میں نہیں دسنا، اللہ دے نبی فوت ہو گئے، اللہ دے نبی بعد پھر 4 دن لنگے ملاقات ہوئی، اماں جی عائشہ فرماندیاں نے وہ گل تے مینوں والا دس۔ اماں جی عائشہ نو طلب ہے، پیاس ہے کہ کوئی گل اللہ دے نبی دی کئی ہوئی میرے چو علم چو رہ نہ جائے، ہاں جی علم دی پیاس ہے، مینوں گل تے دس اللہ دے نبی نے تینوں کی آکھے؟ فرماندیاں نے ہون دس دینیاں کیونکہ ویلا لنگ گیا ہے، ہون دس دینیاں ہون ویلا لنگ گیا ہے۔ اچھا کی آکھے اسی؟ جی تو میں پہلی بار اللہ دے نبی علیہ السلام دے قریب ہوئی تے میرے ابا جی نے آکھیا فاطمہ میری تیری جدائی دا ویلا نیڑے آ گیا ہے، میں دنیا تو جان والا، رخصت ہون والا۔ تے بیٹی سا نا برداشت نہیں ہویا، رون لگ پئی تے میرے ابا جی نے پھر مینوں قریب کیتا، فرمایا فاطمہ پریشان نہ ہو، میرے اہل و عیال وچوں سب تو پہلا تو ہی مینوں آ کے ملیں گی۔ جدائی ضرور پین والی ہے پر لمبی نہیں، 6 مہینے دا فرق پیا، میرے نبی فوت ہوئے، انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ، 6 مہینے بعد اماں جی فاطمہ بھی دنیا تو رخصت ہو گئی ہیں۔ حضرات کون اماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ، میرے نبی دی رازدان بیٹی فاطمہ، میرے پیغمبر دی محبوبہ بیٹی فاطمہ، میرے نبی دی پاک بیٹی فاطمہ، اور جنت دیاں عورتاں دی سردار فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ۔ اے جے فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دی عظمت، کردار، سیرت، اخلاق مختصر جے وقت جو اللہ توفیق دیتی میں سنا دیتا ہے۔ تواڈا اللہ بیٹھنا قبول فرمائے، تسی انتظار کیتا تواڈا انتظار کرنا اللہ قبول فرمائے، اور اللہ آج جڑیاں کوڑیاں کسیلیاں میں تانوں گلاں کیتیاں نے، اللہ انہاں تو سانو تربیت حاصل کرن دی توفیق عطا فرمائے، اور اپنیاں بیٹیاں دی اس نہج تے اللہ سانو تربیت کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ اللہ